لو جی، ماشاءاللہ مارننگ ہو گئی اے، بڑا پیارا موسم ویدر اے۔ جھنڈا ساڈا تک لو ماشاءاللہ ہل رہیا اپر بہترین قسم دا۔ تے اج پہلاں کر لینے آں اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے الحمدللہ اج اک نئی صبح ہو گئی۔ اللہ پاک مبارک دن کرے، اچھا دن گزرے سب دا۔ اوہدے صدقے اللہ پاک ساڈے تے وی اپنا خاص فضل و کرم فرمائے، اچھا اور بہترین دن گزرے اج۔ تے ہن اسی چلنے آں جی، پہلاں دکان تے برف دینے آں، علی نوں تک لو برف ٹنگی اے، برف دے کے فیر کوئی سبزی شبزی لینی اے اج، تے اوہ لینے آں تے تہانوں نال دسنے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، کنٹینیو رہو انشاءاللہ تعالیٰ، تے تہانوں ساری اپڈیٹ نال نال دینے آں۔ لو you ہو گیا۔ موسم بہت ہی اچھا اے جی جہلم شہر دا۔ A few moments later. لو جی، اسی پہنچ آئے آں رضوان صاحب کول بی پی دی گولی لین۔ کیہڑی جی؟ ایہہ تک لو، اوم سانا فورٹے۔ اسی رضوان صاحب کول لین آ گئے آں گولیاں۔ تے جناب جیہڑا جے ایہہ جیہڑیاں نا، ایہہ ہے وا تے اسی وی چل رہے آں نا، ہن تے کم بڑا خراب جے، مذاق نہ لگیا کرن۔ کیوں رضوان صاحب، کے تسی روشنی پاؤ گے؟ ٹھیک اے، لازمی کھانی چاہیدی اے۔ جنہوں بلڈ پریشر اے، اوہنوں ناغہ نہیں کرنا چاہیدا، لازمی کھانی چاہیدی اے۔ سن لیا جے گلاں ڈاکٹر صاحب دیاں، تے باقی ویڈیو دے نال رہو انشاءاللہ۔ کیونکہ پہلاں رضوان نوں میں دیکھیا تے میں کہیا رضوان کول گولیاں شولیاں لے لئیے تے فیر چلنے آں۔ لو you ہو گیا۔ ہن رضوان صاحب نوں پیمنٹ دینے آں۔ A few moments later. لو میرے سنگیو، تک لو ماموں پاکستانی دیاں گولیاں، کتنیاں گولیاں سانوں کھانیاں پیندیاں تے تاں نظام پیا چلدا اے۔ فیر وی تسی ویڈیو میری نوں پروموٹ نہ کر رہے، اتنیاں گولیاں کھانے دے بعد وی۔ ایہہ وائرل والی ویڈیو اے، وائرل والی گولی۔ ہاں۔ تے لو جی سنگیو، ایہہ تک لو تن گولیاں جے، اک بی پی دی، اک شوگر دی، اک وٹامن ڈی دی۔ کیہڑیاں کیہڑیاں سٹیپ سانوں چلنے پیندے نیں تے تہاڈے واسطے ویڈیو بنان واسطے، تے فیر وی تسی ماموں پاکستانی نوں پروموٹ نہ کرو۔ ایہہ ٹینشناں لے لے کے ولاگ بنا بنا کے نا، تے سرکار ایہہ تک لو کیہڑیاں کیہڑیاں گولیاں مینوں ٹیبلٹ کھانے پے رہے۔ تے دعاواں یاد رکھو تے پیار کرو، پیار ماموں پاکستانی نال، تے اپنی محبت دا اظہار کرو تے چینل نوں جلدی جلدی پروموٹ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تہاڈا پیار اے، تہاڈی محبت اے، ماموں پاکستانی چل رہیا اے۔ دعاواں یاد رکھو۔ ایہہ تک لو گولیاں دی تے جان چھٹدی، شاید تسی دعا کرو تے اللہ پاک کوئی معجزہ کر دیوے، ساڈیاں شوگر، بی پی تے وٹامن ڈی دیاں گولیاں کھانیاں سانوں چھوڑنیاں پے جاون۔ تے باقی تہاڈا پیار اے، دعا تقدیراں بدل دیندی اے۔ ایہہ سنیا جے نا، تے شاید تہاڈی دعا سانوں لگ جائے تے اللہ پاک کرم کر دیون، نبی پاک دے صدقے۔ تک لو، ایہہ ٹیکہ میرا نہیں جے، وٹامن ڈی، ایہہ پتہ نہیں do D a, do D ٹیکہ اے، ایہہ میرے طوطیاں واسطے اے۔ ایہہ میں مہینے چ اک وار اوہناں نوں وی لازمی دینا وٹامن ڈی، ہڈیاں کمزور نہ اوہناں دیاں ہون۔ سانوں کجھ دیون نہ دیون، اسی اوہناں نوں دے رہے آں، ہر چیز اوہناں نوں دے رہے آں، الحمدللہ۔ شاید مولا اسی دے صدقے کرم فرما دیوے۔ تے لو you ہو گیا، باقی ویڈیو دے نال رہو۔ ہن چلنے آں نیکسٹ حاجی صاحب کول، اوہناں کول چل کے کوئی سبزیاں شبزیاں لینے آں تے فیر اس توں بعد تہانوں ملنے آں۔ لو you ہو گیا۔ 5 minutes later. لو میرے سنگیو تے بیلیو، فروٹ دیاں وی لہراں ماشاءاللہ، تے حاجی صاحب دیاں وی لہراں، تے فریش سبزی شبزی، فروٹ فریش الحمدللہ۔ تے اسی پہنچ آئے آں حاجی صاحب کول بابا جی سبزی لین واسطے۔ تے جیہڑا جے گرمی بڑی اے، بجلی گئی اے صبح دی، ہے نا حاجی صاحب؟ صبح دی۔ تے میں 12، 1 بجے آئے گی۔ جی ہاں، 2:15۔ 2:15؟ 2:15 کہندے جی بجلی آونی اے۔ تے ماشاءاللہ جی حاجی صاحب لگے نیں، اج ترکڑی دوئی کڈھی نیں، کیونکہ وی جیہڑا نا بجلی چ کونی اے۔ حاجی صاحب، ایہہ کنے کیتے جے؟ 2 کلو۔ ایہہ گول گول کٹ کے۔ مہربانی حاجی صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ تے حاجی صاحب، ایہہ موٹر سائیکل نواں لیا جی، ماشاءاللہ۔ جی ہاں۔ مبارک ہووے۔ میں کل تکیا، میں کہیا حاجی صاحب دا ہی لگدا اے۔ فیر اس بعد میں تہاڈی ٹک ٹاک تکی اے، اوہدے تے نکا تہاڈا اپر چڑھدا سی پیا۔ ہاں، ہاں۔ فیر یقین ہو گیا۔ ہاں، دیکھو جی، ماشاءاللہ حاجی صاحب نے 125 نواں لیا، ماشاءاللہ جی، اللہ نصیب کرے نیں۔ تے میرے حاجی صاحب، بہت بہت مبارک۔ خیر مبارک۔ حاجی صاحب، کنے دا آیا اے؟ 2 لکھ تے 38.5 دا۔ 2 لکھ 70، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ کنے پا کرنی اے؟ پا۔ تے بابا جی جیہڑا جی سبزی تل رہی اے ساڈی VIP۔ تہانوں وی کسے نوں کوئی شے چاہیدی اے نا تے حاجی صاحب کول پہنچ جاؤ، VIP سبزی، VIP۔ جیگو میگو کم جے۔ تے بابا جی ماشاءاللہ فریش سبزی، فریش، کوئی دھوکا نہیں، کوئی فریب نہیں۔ حاجی صاحب، ایہہ پالک فریش جے بالکل؟ بالکل فریش۔ ہیں؟ بالکل، انشاءاللہ، بالکل A1۔ ایہہ دو گڈیاں وی دے دیو سوہنی جی۔ اچھا، انشاءاللہ۔ حاجی صاحب کول اج فل شاپنگ کر رہے آں تہاڈی دعا نال۔ ایہہ موٹر سائیکل دی خوشی شاپنگ اے۔ تے پر گرمی، حاجی صاحب، اچھا، ٹینکی ٹانپے لاہ چھوڑے جے؟ جی ہاں، ٹینکی ٹانپے لاہ چھوڑے۔ کھجل خرابی ہوندی اے، ادھر ادھر تے بچے کرن، اوپر ہتھ مار دین۔ نہیں، نہیں، صحیح کیتا حاجی صاحب۔ ہن کے کے ہو گیا جی؟ پیاز ہو گیا، ادرک، تھوم، آلو۔ ہریاں مرچاں تے پا دے دیو سوہنیاں جیہیاں۔ فریش سبزی، فریش، فریش، فریش۔ فریش سبزی۔ تے باہر موسم تکو، ویدر سنگیو تکو، بڑا VIP موسم اے۔ تے میں نا جی کیا بات اے۔ آلو مرچاں ہور؟ اوہ دے دینا، دھنیا وی دے دیو۔ گڈی لینی چاہیے؟ دھنیا، دھنیا لینا نہیں لینا؟ دھنیا رہن دیو جی، مینوں لگدا دھنیا شاید پودنا دھنیا رہن دیو خالی۔ ٹماٹر؟ ٹماٹر کھنڈ کے موڑے بھین چھڈنی ایتھے ہی کر۔ حاجی صاحب، فریش جے ٹماٹر کڈھو، ودھیا جے، VIP، VIP ٹماٹر۔ ایہہ جتی وی نویں لئی اے۔ آہ لو جی، حاجی صاحب آہندے نیں ایہہ۔ ایہہ جتی وی جناب نویں A1۔ آہندے نیں نویں موٹر سائیکل تے کک مارنے واسطے نویں جتی ہونی چاہیدی اے۔ اوئے ہوئے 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 ہوئے، حاجی صاحب چھا گئے تسی، یقین من لو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ اسی طرح رونقاں لائی رکھے جے۔ سبزیاں تل رہیاں نیں، حاجی صاحب نوں وچاریاں نوں رپڑ پئی اے، بجلی کوئی نہیں اے۔ ایہہ کنے دتے جے؟ کلو۔ ہاں، بس ٹھیک۔ تے حاجی صاحب، ہور کے رہ گیا پچھے؟ دو گڈیاں پالک وی دے دیو ودھیا جیہیاں۔ حاجی صاحب کول لو جی پالک وی لین لگے آں۔ حاجی صاحب، فریش جیہیاں، بہترین جیہیاں۔ ٹھیک ہو گیا، سب ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، VIP ماحول، VIP، VIP collection ہو رہی اے بابا جی۔ ہریاں مرچاں تک لو جی، ہری کچوچ مرچ، واہ، کیا بات اے جی، سبحان اللہ، ماشاءاللہ، فریش۔ حاجی صاحب، ہن دسو تسی بھئی کیہڑی کیہڑی آئٹم پا چھڈی جے؟ پالک ہو گئی۔ ٹھیک اے۔ پیاز، آلو، تھوم، ادرک، سبز مرچاں، ٹماٹر، بس ایہی۔ بس ایہی چیزاں سن۔ ٹھیک ہو گیا۔ تسی حاجی صاحب، گھیا توری وی ہے جے فریش؟ دیو نا ادھا کلو، ادھا کلو گھیا توری وی دے دیو۔ ودھیا جی، ذرا VIP۔ سبزیاں کھانیاں چاہیدیاں نیں۔ اسی دالاں کھانے آں گھٹ سنگیو، کیونکہ دالاں سانوں نہ مینوں اینیاں پسند، نہ میری بیگم نوں پسند۔ کھا لئی دیاں نیں، پر اتنیاں نہیں پسند۔ سبزیاں اسی شوق نال نا خوش ہو کے کھا لینے آں۔ تے حاجی صاحب، صحیح پاویو کچھ جیہڑا نا۔ خراب نہیں ہے جی، ہو گیا تہانوں ایہہ نہیں دینا، تو ہن جیہڑیاں کئیاں نوں کل دیاں نیں، ایہہ بہترین صاف ستھری۔ اوکے کرو جی، اوکے کرو۔ تے سرکار لے لئی اے سبزی، تک لو حاجی صاحب کول VIP سبزی لے لئی اے۔ تے امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آوے گی۔ ہن اسی ایہناں نوں جیہڑا اے نا لے کے چلنے آں گھر تے دینے آں تے فیر تہانوں ملنے آں انشاءاللہ تعالیٰ۔ ہن اسی حاجی صاحب کول ذرا بل بھروا لئیے، بل بننا لما چوڑا جیہا کر کے، تے اس واسطے سانوں ذرا تھوڑا ٹائم دے دیو تسی۔ حاجی صاحب، دو کھیرے وی رکھ دیو۔ Many hours later. لو مترو سنگیو، ماموں پاکستانی ایہہ آ گئی جے چاہ۔ ایہہ ماموں پاکستانی دی، آہندے ہن پچھیا کہ میں پھکی چاہ، ماموں پاکستانی پھکی چاہ پیندا اے، گل سارے یاد رکھیو میری، کیونکہ سویرے تہانوں دسیا آلریڈی شوگر دیاں گولیاں، تے ڈاکٹر صاحب نے آکھیا چاہ پھکی میں پیندا ہاں، وچ وچ ڈنڈی مار جاندا ہاں، شکر والی پی لیندا ہاں یا فیر مٹھی پی لیندا ہاں۔ تے پر ہن جیہڑا نا مکمل طور تے چاہ جیہڑی اے، چاہے باہر گھر جتھے وی اے نا، چاہ پھکی پینی اے، سمجھ لگی جی؟ تے باقی وی تقریباً بابو پاکستانی نے میٹھا چھوڑ دتا اے تہاڈیاں دعاواں دے نال۔ دعا شعا کرو، باقی اللہ پاک خیر کرے۔ تہاڈا پیار اسے طرح ملدا رہیا تے فیر سب مٹھا پیندا رہے گا، سانوں پینے دی ضرورت نہیں، اونج ای مٹھا لبھدا رہے گا۔ تے موسم گرم ہویا اے جیہڑا نا، باہر دکھاؤ دوستاں نوں ذرا، دھپ دکھاؤ ذرا صحیح طرح کر کے۔ باہر دھپ نکلی اے، گرمی پے رہی اے۔ تے باقی ہن کل دسیا اے نے 25 تاریخ توں بارشاں دا سلسلہ۔ باقی رب دیاں رب ای جانے، کرم جب ہوگا حالات بدل جائیں گے۔ ایہہ رم جھم اودوں ای وسنی اے جلے اللہ نے کرم کرنا اے۔ باقی دنیا دیاں گلاں، نیٹ کہندا اے، نیٹ کسے ٹائم صحیح سمجھا چھوڑدا بندے نوں، کسے ٹائم نہیں سمجھاندا۔ تے باقی سارے کم تے رب سوہنے دے جنا۔ تے بس انج ای سماچار جے جیہڑا جنا۔ تے میں لیٹیا ساں جے، ہن اٹھیا، بٹ صاحب نے چاہ آرڈر کر چھوڑی اے۔ آہندے چاہ پیو، اپروں بجلی نے بڑا تنگ کیتا اے بہت۔ سویرے گئی اے میں 7:30 وجے تے آئی اے کوئی تقریباً مینوں لگدا اے 1:15، 1:30 وجے نال بجلی آئی اے۔ تے ہن میں چنگا بھلا لیٹیا ساں سکون نال، تے فیر بجلی ٹر گئی اے بابا جی، فیر بجلی ٹر گئی اے۔ تے بس ایہہ پاکستان اے، ایتھے انج ای چلدا پیا سسٹم۔ تے ایہہ دنیا دے نظام نیں، دنیا دے رنگ نیں سنگیو۔ تے جیہڑا جنا امید کرنا کہ تہانوں میری جیہڑی اے نا اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے اس ویڈیو نوں وائرل کر دیو۔ سمجھ لگی جے کہ میں تہاڈے واسطے بڑی محنت کرنا واں، تسی مینوں انشاءاللہ سپورٹ کرو تے فیر مامو پاکستانی تہانوں بہت مزے مزے دی اور انٹرسٹنگ ویڈیو انشاءاللہ لیا کے دے گا۔ تے باقی انشاءاللہ اپنی طرفوں پوری کوشش کری دی اے کہ ویڈیو تہانوں پسند آوے۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے ہن پینے آں دودھ پتی پھکی۔ تسی آہندے ہونا مامو پاکستانی مٹھیاں چاواں پیندا، تکو پھکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے، پاپے نے تے یقین مان لو مٹھی توں وی زیادہ مزہ دے چھوڑیا چاہ دا، یقین مان لو۔ تے لو you ہو گیا۔